بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج بچیاں دی فرمائش پوری کراں گے۔ ہنڈیاں چ اسیں گوشت موٹا پکاواں گے تے جس طرح ساڈی دادی اماں پکاندی سی نا، اوس طرح ہی پکاواں گے، ٹھیک اے نا؟ تسیں رہنا ساڈے نال نال، ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دبانا اے، دوستاں نال شیئر کرنا اے تے انشاءاللہ تہانوں سوہنا ستھرا ہنڈیا بنا کے وکھانی اے اج۔ رہنا تسیں نال نال، بچیاں دی نا اسیں فرمائش اج پوری کرنی اے، صحیح اے نا؟ تے ویکھیو بھلا ٹیسٹی کنا کو بندا اے، صحیح اے نا؟ بنا کے دو جی سانوں سوہنا۔ لے لے، تھوڑا جیہا بس۔ لو جی، اسیں بالن لیندا اے، گوہے لیندے نیں، ایہناں نوں جناب بھنیے تے ایہہ ساڈی پھوکنی اے۔ ایہہ پھوکنی دے وی کم آؤندی اے تے ہتھوڑی دے وی کم آؤندی اے۔ ایہہ ساڈا پنڈ the culture تے پنڈ دے ساڈے معاملات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، بے شک توں ہی ذائقے تقسیم کرن والا اے میرے رب، توں ہی رحمت کرن والا اے۔ پیاز بہت تیز اے، بہت کڑوا اے، جس طرح کہ تسیں ویکھن ڈئے او، پانی اکھیاں چوں نکل آیا اے۔ اج اسیں بچیاں دی فرمائش پوری کرنی اے تے پنڈ تھاں چ اسیں انج کھانا بنانے آں۔ تے ماشاءاللہ الحمدللہ کھانا تے ٹیسٹ تے اللہ نے دینا اے، سواد ذائقے سوہنے رب دینے۔ جو اسیں پکانے کھانے آں، اج تہاڈے نال شیئر کرنا اسیں کہ گوشت اسیں کس طرح پکانے آں۔ ایہہ ساڈا ادرک اے، ادرک دی تھوڑی جیہی اس طرح صفائی کر لینی اے، دھلیا ہویا اے، تھوڑی صفائی کر کے فیر ایہنوں وی کٹ لینے آں۔ ایہہ ساڈے ادرک دے پیس نیں، ایڈے ایڈے اسیں کٹ لینے نیں، ٹھیک اے جی۔ ایہہ ہن جدید دور اے کہ ٹماٹر عام مل جاندا اے، پنڈاں تھاواں چ وی ٹماٹر عام نیں، سبزیاں والیاں دکاناں توں مل جاندے نیں۔ ورنہ نہ ٹماٹر ملے تاں اساں کی کی کٹنا اے بھلا؟ ہریاں مرچیاں کٹنیاں نیں، پیاز کٹنا اے، ایہہ لہسن دے پیس جیہڑے نیں، لہسن چھل لینا اے۔ ایہہ میرے گھردیاں نے، میری بچی نے تے بیگم میری نے چھلیا تے مرچیاں کٹ لینیاں، ٹھیک اے۔ مرچیاں تھوڑیاں جیہیاں ساڈیاں کم نیں، میں ایہناں نوں ہور کٹاں گا تے ٹماٹر دے پیس وی کٹ لینے اسیں تن۔ تے گوشت دا ساڈے دا وزن اے۔ ٹماٹر۔ او ویورز، ساڈا مصالحہ تیار ہو گیا تقریباً۔ ایہہ مرچیاں کٹن والیاں تے اگ وی ساڈی الحمدللہ بلن ڈئی اے، ٹھیک اے جی۔ بالکل تیار اے جی الحمدللہ۔ تے مرچیاں سپیڈ نال کٹاں گے، کجھ کٹیاں ہوئیاں نیں، ٹھیک اے جی۔ تے ایہہ اسیں ایہدے وچ پانا اے سامان۔ تے پنڈ تھاں دے کم نوں اسیں شیئر کرن دی کوشش کراں گے تہاڈے نال۔ تے ویکھنا تسیں کہ امتیاز علی سنگی دے ہتھ چ کنا کو ذائقہ اے۔ چینل نوں سبسکرائب کرنا نئیں بھلنا۔ کدی کدی تہانوں ہانڈی پکا کے کھواواں کراں گے۔ تے جے مزید کہوو کہ بھئی سانوں ہور ہانڈی پکان دی جاچ دسو، ہور کوئی آئیڈیا دیو پنڈ تھاں دا، تے اوہ وی انشاءاللہ کمنٹ چ کہوو گے تے کوشش کراں گے، جے سانوں آندا ہویا تے تہانوں دساں گے ضرور۔ میرے والد محترم اک اچھے شیف، اک اچھے کک، اک اچھے خان شامی، ٹھیک اے۔ میرے والد محترم میرے کول نئیں ہوندے، میری والدہ کول ہوندے نیں، والدہ کلے نیں تے بھائی اک باہر گیا تے اوہدی شادی کرن والی اے، تاں اوہ کہندے نیں بھائی اساں تہاڈے کول نئیں رہنا، اساں بھائی اوہ منڈے دا ویاہ کرنا ہن، صحیح اے نا؟ تے مرچاں چھڑیاں نیں کٹ، تے مرچاں بھلا اساں کیہڑیاں پانیاں نیں؟ ایہو ہی نیں، اساں لال مرچاں نئیں پانیاں، ٹھیک اے جی۔ یعنی کہ لال مرچاں کیہنوں کہندے؟ پیسیاں ہوئیاں، اوہ نئیں اسیں پانیاں۔ لو جی، ایہہ ساڈی ہنڈیا، ٹھیک اے جی۔ چل کے ہنڈیا رکھی آ اتے۔ اگ ساڈی ماشاءاللہ بڑی تیزی نال بلن ڈئی آ۔ ہنڈیا نوں رکھدے آں ایتھے، ٹھیک اے جی۔ اینا کو اسیں پانی استعمال کرنا جی۔ ایہہ پانی تقریباً 1.5 پاؤ اے، 1.5 کلو گوشت چ 1.5 پاؤ پانی اے، ادھا کلو دا ساڈا مگا اے، ٹھیک اے جی۔ بسم اللہ۔ پانی اتے نہیں پانا، سائیڈ تے تھوڑا جیہا پانا کہ تاکہ ساڈی ہنڈیا لگے نہ، ٹھیک اے جی۔ باقی ایہہ ساڈے مصالحے نیں تے ایہناں مصالحیاں نوں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ساریاں نوں پا دینا۔ ایہہ مصالحہ تقریباً وزن دے وچ 3 پاؤ ہو گیا۔ ایہدے وچ ساڈا جناب لہسن، مرچی، ٹماٹر، ہری مرچی تے جناب پیاز تے ادرک، ایہہ ہو گیا، ٹھیک اے جی۔ لؤ جی، ایہہ وی اسیں پا دتا۔ ہن اسیں مزید جیہڑا کم کرنا اے، اوہ ایہدے وچ ہلدی پانی اے تے میں تھوڑا آٹا گنھنا اے، آٹا دوالے لانا اے اسیں اچھے طریقے نال تے معاملات اسیں اچھے کرنے نیں۔ لؤ جی، ہلدی ساڈی ایہہ ای اے ڈبی چ، ٹھیک اے، ایہہ ڈبی چ ہلدی اے، تقریباً ایہہ چاول کھان والے 1.5 چمچی ہوئے گی، ٹھیک اے جی۔ لؤ جی، نمک اسیں ایہہ، ٹھیک اے جی، ایہہ ساڈا نمک اے حسب ذائقہ، تے باقی ایہہ والا اس طرح، ٹھیک اے جی۔ پونیاں کو 2 چمچے اسیں نمک پایا اے، ایہہ ہن 2 ای ہو گیا ساڈا، ٹھیک اے جی۔ لؤ، ہن اسیں کرنا ایہہ اے کہ اگ نوں سپیڈ تیز نہیں کرنی۔ ہنڈیا چ گوشت پکان واسطے اگ دی سپیڈ بہت زیادہ تیز نہیں کرنی، تاں اسیں اس طرح ای مدھم مدھم ساڈی اگ لگی رہے۔ ایہہ جناب اگ والا ساڈا پنڈ دا معاملہ ایہہ اے کہ ایہہ جانوراں دا گوبر اے، اسیں پنڈ تھاں دے وچ ایہنوں ای جناب بنایا ہوندا اے۔ باقی لکڑی کانڈ تہانوں پتہ کہ میں نرسری والا، تے الحمدللہ اودھر ساڈی لکڑی کانڈ تے اوہ پراں ساڈا نکو تے اوہ ساڈا جناب معاملہ تے ایہہ ساڈا مگر ٹوکا تے پٹھے۔ ٹھیک اے، عصر دی نماز پڑھ لئیے تے ہنڈیاں نوں اسیں ڈئے آں پکان۔ تے لؤ فیر ایہنوں ہن اسیں اس طرح کرنا اے کہ بسم اللہ الرحمن الرحیم، اسیں چپنی نوں نا اس طرح کر کے الٹی رکھنے آں۔ کیوں؟ تاکہ ساڈی چپنی ہلے نہ۔ پریشر ککر دا کم اسیں ایہدے کول لینا اے، ٹھیک اے جی۔ آٹا جی، آٹے دی گل سی، آٹا ساڈا گنھ کے آ گیا۔ لؤ جی، آٹا تے بیگم نے پہلاں دا ای گنھ کے رکھیا ہویا، ٹھیک اے جی۔ اوہناں نے کہیا تہانوں آٹا گنھن دی کوئی ضرورت نہیں پینی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اے جی ساڈا پریشر ککر لگا بنن، ٹھیک اے، پریشر ککر بنن لگا تے پریشر ککر تسیں ہن بندا ویکھنا اے کہ پریشر ایہدا لیک نہیں اسیں ہون دینا، ٹھیک اے جی۔ میں تھوڑی تھوڑی وچ انگریزی وی بولن ڈیا، پریشر انگلش دا ای لفظ اے، اسیں بھاپ ایہدی نہیں نکلن دینی، ٹھیک اے۔ ایہہ ویکھو جی، ہو گیا ساڈا کم تیار۔ تے ایہدے وچ اک چیز ہور جی سجنو بیلیو دو، اسیں اچھے طریقے نال تے چنگے طریقے نال ایہنوں دبا لینا اے۔ دبا کے تھوڑا جیہا ہن پانی لے کے آنے آں ایہنوں تھوڑا جیہا، تاکہ پانی لا دئیے، ٹھیک اے جی۔ ایہہ جناب اسیں کم ایہہ والا کردے آں، یعنی کہ ایہنوں آٹے نوں ملٹ کر دینا ایہدے نال، بالکل برابر ہو جائے۔ تے ہن ساڈی ہنڈیا پکنی اے، ٹھیک اے جی۔ تے ایہنوں چھڈ دینا اے تے مدھم جیہی اگ لا دینی اے، ٹھیک اے جی۔ لؤ جی، اگ ساڈی چلدی پئی اے، اگ دی سپیڈ نہیں آہ تیز کرنی، ٹھیک اے، بہت زیادہ سپیڈ نہیں کرنی۔ باقی ایہنوں بجھن وی نہیں اسیں دینا۔ تھوڑی جیہی اگ ہور مزید لائیے تے نکو ول چلیے، ویکھیے اوہدے پٹھے دتھے دا کم تے اوہدا جناب، اوہدے وی کھانے دا، اپنا تاں اسیں بنا رہے آں، ٹھیک اے، تے اوہدا ویکھیے ہن کھانا کہ آیا کہ نکو ساڈا کھانا ملیا، پٹھے ملے نیں نکو نوں۔ آؤ جی چلیے، ایہہ پٹھے کترے نیں، توڑی رلی پئی اے۔ ایتھوں اسیں بالن لینا ہوندا اے، نرسری چ بالن کٹ کے اج نواں وی لیاندا اے، ہرا ہرا، سکا وی اے۔ ایہہ گوہے نیں، ایہنوں اسیں پاتھی کہندے آں، پاتھی۔ پنجابی چ ایہنوں اسیں پاتھی کہندے آں، صحیح اے نا؟ ایہدی پٹھ آہ اے تے سدھ آہ۔ ایہہ ساڈا جناب کچن گارڈن، ساڈا تھوم تیار ہو گیا تے ایہہ ساڈا جناب ساگ تیار ہو گیا تے ایہہ ساڈا جناب نکو بادشاہ تیار ہو گیا۔ ہاں بھائی، سنا، ترپالاں ای لائیاں نیں۔ ایہہ بلیاں نے ترپالاں اودھر خراب کر چھڑیاں نیں۔ بلیاں ترپالاں خراب کر چھڑیاں نیں، کوئی گل نہیں، فیر کردیاں ہوندیاں نیں بلیاں ترپالاں خراب۔ ایہہ ساڈا عارضی کمرہ اے جناب، ایہدے اتے مٹی شٹی کوئی نہیں پائی تے ایہہ ترپال اسیں لائی اے لال لال اس وجہ توں، ٹھیک اے جی۔ پٹھے ہلے ہے نیں نکو اگے، ٹھیک اے جی۔ ایہنوں اسیں نکو لاڈ نال کہنے آں، ٹھیک اے۔ مجھ ایہدی جیہڑی اے نا والدہ، اوہ میں ویچ چھڑی، مینوں مجبوری ذرا بن گئی۔ تے پنڈ تھاں دے معاملات نیں، ساڈے انکم ذرائع ایہو ای ہوندے نیں، ٹھیک اے جی۔ ہن کچن گارڈن دی سیر کرائیے تہانوں۔ لؤ، ایہہ ساڈا کچن گارڈن، ایہہ ساڈی ساگ، ٹھیک اے جی، اوہ ساڈی پالک تے ایہہ ساڈے بتاؤں، بتاؤں، ٹھیک اے جی۔ تے آہ ساڈیاں مرچاں، اج میں مرچاں مل لیاندیاں نیں، ایتھوں نہیں لاہیاں۔ تے آہ ویکھو نا، آہ پکیاں وی ہے نیں لال وی، ایہہ میں بی واسطے رکھیاں نیں۔ آہ ساڈے لمکاویں گملیاں دے بوٹے۔ ایہدے وچ اسیں مولیاں بیجیاں نیں۔ ایہہ مولی ساڈی اک تیار وی ہوئی اے، موٹی ہوئی اے، ٹھیک اے جی۔ تے کم ساڈا انج دے ای نیں۔ پپیتے ساڈے اوہ ویکھو، پپیتے وی اسیں الحمدللہ ماشاءاللہ تیار نیں ساڈے۔ آؤ فیر چلیے اپنی ہنڈیاں دے کول، اگ بالیے تے اگ بال کے ویکھیے کی معاملات نیں ساڈے۔ لو بئی، ایہہ ساڈا ماشاءاللہ الحمدللہ ویکھیا نا دیسی پریشر ککر، ایتھوں دی لمبی نکل رہی اے نا، دھوں نکل رہیا ایتھوں، گیس خارج ہو رہی اے ایہدی۔ تے اذاناں ہن ہو گئیاں نیں، اسیں ہن نماز پڑھن چلیے، تسیں وی نماز پڑھو تے فیر انشاءاللہ آ کے ایہنوں پٹنے آں۔ نھیرا ہو جانا اے، پر چلو کوئی گل نئیں، ساڈے کول ایڈیاں وڈیاں لائٹاں نئیں ہیگیاں، ایڈا خوبصورت منظر تے نئیں بننا، پر اساں تہانوں اج ویڈیو دینی اے۔ گھر وچ ساڈے وڈے موٹے پنڈ تھاں چ، ساڈے علاقے دے کلچر چ گوشت جیہڑا پکدا سی، اوہ کس طرح پکدا سی۔ ایہہ چھری اس واسطے رکھی اے کہ ذرا سوراخ جیہڑے نا، ذرا بند کر لئیے، بھاپ اندر بن جائے، گیس اندر بن جائے، ٹھیک اے۔ نماز پڑھیے، تسیں وی نماز پڑھو، جیہڑا وی ٹائم اے اپنے رب نوں یاد کرو۔ لو جی، اسیں الحمدللہ نماز پڑھ لئی اے تے ٹھنڈ ہو گئی اے تے ٹوپی وی لئی اے بدل، ٹھنڈی گرم ٹوپی پا لئی۔ تے مغرب ہو گئی تے عشاء ہلے نئیں ہوئی، نھیرا گیا واہوا ہو، ٹھیک اے۔ تے ہن لاہیے اپنی ہنڈیاں نوں تے ایہہ ویکھ رہے او نا تسیں، لمبیاں سائیڈاں توں نکلنیاں نیں۔ ایہدا فائدہ ایہہ ہوندا اے کہ ذرا جلدی کم ہو جاندا اے تے ذرا پکدا ٹیسٹی اے تے سوادی اے تے قدرت نال معاملات ہوندے نیں ایہہ ساڈے، ٹھیک اے جی۔ ایہہ ساڈا پرانا کلچر تے اپنا کلچر ای اسیں تہانوں وکھانے آں۔ اونج تے پریشر ککر وی گھر اے، پر اسیں پریشر ککر نوں کرنا کی اے، ساری دنیا پریشر ککر ای کردی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایس پانی دا کی فائدہ اے؟ ایس پانی دا، فل گرم ہو گیا، ایس پانی دا ایہہ فائدہ اے کہ دوستو، جیہڑی تھلے پانی کم پایا، وچ پانی کم پایا، اوہدی وجہ نال ذرا ایہدی نمی ہو جائے گی، ایہدے معاملہ سیٹ ہو جان گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اسیں ہن چپنی اپنی اٹھائیے تے پانی وچ وی نئیں ڈلھنا چاہیدا، صحیح اے نا؟ تے خوشبوواں تے ماشاءاللہ خوبصورت آ رہیاں نیں، ٹیسٹی سوادی آ رہیاں نیں۔ تے اندر گیس وی اے تے ہتھ وی جلن دا ڈر اے۔ ہتھ نوں جلن توں بچانا اے اسیں، تے پانی توں وی بچانا اے کہ پانی ایہدے وچ نہ ڈگ جائے، ٹھیک اے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا۔ لو بئی سجنو، مصالحہ، سواد، ذائقہ بہت ای پیارا اے۔ ہن ساڈے گھر والی پکائے گی روٹیاں تے اسیں ہن جناب بیڈ تے بہہ کے اندر، کیونکہ ٹھنڈ کافی اے، تہانوں پتہ پوہ دے دن نیں، تے میں تے بھائی ٹوپی لئی آ پا، تے اسیں اندر چل کے کھاواں گے، فیملی دے سارے افراد ٹیسٹ لواں گے، سواد لواں گے۔ باقی دعاواں چ یاد رکھنا اے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے، ساڈے حق دا دعا کرنی اے انشاءاللہ، انشاءاللہ۔ امتیاز علی سنگی دا جے ایہہ ویڈیو تے ولاگ تہانوں لگے چنگا، تے جے تسیں ازماؤ، تے جے 19-20 دا وی ہیر پھیر ہووے تے فیر وی دسنا اے، ٹھیک اے۔ تے ٹائم ایہنوں کنا لوانا اے؟ پونا گھنٹہ۔ مٹھی مٹھی اگ دینی اے، پونا گھنٹہ، یعنی کہ پونا گھنٹہ کنا ہوندا اے؟ 40 منٹ، ٹھیک اے جی، 40-42 منٹ، ہاں، 45 منٹ the time دینا اے ایہنوں۔ اگ مٹھی مٹھی دینی اے تے ایہہ تہاڈی ودھ تے سوہنی تے مٹی نال نسبت اے ایہدی، تے مٹی دے معاملات ہون گے تے کیا کمال دا قدرتی کم ہوئے گا، سوہنا ستھرا۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ اگلے ولاگ چ دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان تے اپنے پیاریاں نوں دیو اجازت۔ اللہ نگہبان۔